بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ پیغمبر کی وہ جب قوم پیغمبر کی سیرت اپنائے گی تبدیلی آئے گی، تبدیلی آئے گی۔ کمزور نے خرچ کر دیتا ہے، بھتیجے کمزور نے خرچ کر دیتا ہے۔ نبی علیہ السلام نے فرمایا سن لو توجہ نال مسئلہ، یہ بھی مسئلے سمجھیا کرو تے انہاں تے عمل کریا کرو۔ مسجد اندر خرچ کرن دا بھی اجر ہے، جہاد تے خرچ کرن دا بھی اجر ہے، مدرسے تے خرچ کرن دا بھی اجر ہے، مسکین تے خرچ کرن دا بھی اجر ہے۔ پر فرمایا جیڑا بندہ سب تو پہلے اپنے خاندان چ جھاتی ماردا ہے، اپنی برادری چ جھاتی ماردا ہے، اپنے محلے چ جھاتی ماردا ہے، اپنے رشتہ داراں چ جھاتی مار کے ویندا ہے فلاں فلاں غریب ہے۔ فرمایا جڑا غریب رشتہ دار تے خرچ کرے گا اللہ پاک انہوں دوہرا اجر عطا کردا ہے۔ ایک اللہ انہوں صدقے دا اجر عطا کردا ہے تے دوجا اللہ انہوں صلہ رحمی دا اجر عطا فرما دیندے نے۔ واقعہ بڑا معروف ہے، حضرت ابو طلحہ نے نا جدوں مسجد نبوی دے سامنے باغ نو اللہ دے رستے ہی دتا نا، حدیث پاک اندر میں پڑھیا حضرت ابو طلحہ فرمان لگے اللہ دے رسول اللہ پاک تہاڈی جتھے رہنمائی کردے نے اوتھے اس باغ نو خرچ کر دیو۔ اسی تے شریکہ برادری نو ساڑ کے جلا کے خرچ کرنے نا، اللہ معاف فرمائے نہ۔ میرے پیارے بھائیو اپنے کزناں دے بارے دل صاف کرو، چاچیاں دے بیٹیاں دے بارے دل صاف کرو، اپنے ماموਆਂ دے بیٹیاں دے بارے دل صاف کرو، اپنے خالہ دے بیٹیاں دے بارے دل صاف کرو۔ جیڑا دل رشتہ داراں دے بارے ناپاک ہے، رشتہ داراں دے بارے پلیت ہے، سمجھ لو کہ اس دل دے اندر اللہ دی محبت نہیں اتر سکتی، اس دل دے اندر اللہ دی رحمت نہیں اتر سکتی۔ آپ علیہ السلام نے فرمایا ابو طلحہ تیرے چاچے دے پوت بھرا کمزور نے، تیرے عائشہ وقربا کمزور نے، اے سارا باغ انہاں دے اندر خرچ کر دے۔ حالانکہ میرے پیغمبر نو مسجد نبوی لی بھی ضرورت ہے، جہاد لی بھی ضرورت ہے، اور امت مسلمہ دی تقویت اور غلبے واسطے بھی مال دی ضرورت ہے، لیکن پیغمبر نے ویکھیا جے رشتہ دار کمزور نے، آپ نے فرمایا انہاں تے خرچ کر دے۔ عام جگہ تے خرچ کرے گا اجر ہی کارا ملے گا، غریب رشتہ دار تے خرچ کرے گا اجر تھوڑا ملے گا۔ اور یاد رکھیا جے یہ دے اسی چاہنے ہیں نا اللہ معاف کر دے، معافی لی نمازاں پڑھنے ہیں، معافی لی تسبیح پھیرنے ہیں، معافی لی حج کرنے ہیں، معافی لی عمرہ کرنے ہیں۔ نبی پاک فرماتے نے اللہ پاک نے فرمایا جے معافیاں چاہندے ہو اپنے رشتہ دارانو تسی معاف کر دیو، میں لمحہ پر دے اندر تہاڈی زندگی پر دے سارے گناہ بھی معاف کر دیاں گا۔ رشتے اندر رشتہ داری جو فطور نہ پایا کر، بالخصوص غمی دے موقع دے غمی جو شریک ہویا کر، خوشی دے موقع دے خوشی جو شریک ہویا کر، خوشی دے موقع دے کسے دے رستے دے کنڈے نہیں کھلاری دے، کسے دی خوشی نو نہ تمام نہیں کری دا۔ نبی کل کائنات امام الانبیاء علیہ السلام تے قرآن آیا ہے۔ کئی لوگاں نے رشتہ دار ہوندے کئی بڑے شرارتی نے، بڑے سنگ دل نے، او جو کر دے نے انہاں دا معاملہ اللہ دی سپرد کر، تو معاف کریا کر، رحم کریا کر۔ پتہ ہے نا ادھے نالوں بڑا دکھ کی ہو سکدا ہے؟ سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہا تے جدوں تہمت لگی تے حضرت